دی نظر وچ او کچھ وی نہیں تے باویں شکلوں سور تو چن ہووے کوڈی مل نہیں ہوندا خدا اگے باویں کرون نالوں دولت مند ہووے تے کلیاں علم پڑھیا گل بندی نہیں باویں پڑھ دیا مر گئی لنگ ہووے او یارو رب انہوں پسند کردہ قرآن و سنت دے جڑا پابند ہووے تے ایک بک انگریز بنائی ہے دجی بک دا نام قرآن ایک بک وچ دنیا رل گئی ہے دجی بک تو دور انسان تے ایک بک وچ بک نہیں غیرت دا دجی بک وچ مقصد انسان اے فیس بک نہیں اتھے کم میں آنا جتھے کم میں آنا قرآن سامعین محترم واجب الاحترام بھائیو بزرگو عزیز قابل قدر نوجوان ساتھیو شہر چیچا وطنی دے غیور باشعور باوقار زندہ دل مسلمانوں اس مسجد اور مرکز دی زندہ دل انتظامیہ خطیب و امام نمازی حضرات معاونین سب واسطے دعا گو ہاں اللہ سب دی عمر اندر برکت عطا فرمائے بلند آواز نال کہو آمین پردے اندر بیٹھ کے سننے والی معززات مکرمات اسلامی روحانی عزت مند ماؤں اور بہنوں میں مسافر بندہ اللہ پاک دی بارگاہ اندر دعا کرنا اللہ کریم ساڑی زندگی دے کبیرہ صغیرہ گناہ اپنی رحمت نال معاف فرمائے تھوڑی اس جامع مسجد اندر پہلی دفعہ تھوڑے سامنے حاضری ہے ہو سکتا ہے میں تھوڑے مزاج نو نہ سمجھ سکا لیکن اللہ پاک اگے دعا گو ضرور ہاں کہ اللہ پاک مینوں حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے مبارک باد دا مستحق ہے اے پورا شہر اور اے پورا محلہ کہ جس محلے اندر الحمدللہ اج قاری صاحب نے قرآن پاک مکمل کیتا ہے دعا کرو جنہ قاری صاحب دے پیچھے کھڑا ہو کے قیام کیتا قرآن سنیا جنہ سنایا جنہ محبت دکھائی جنہ اللہ دا اتنا پیارا گھر بنایا اور جڑے انہوں آباد کرن اندر لگے نے اور تسی جتنے آئے بیٹھے ہو اللہ سب دا بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے اللہ سبحانہ و تعالی نے قرآن پاک اندر اپنے دوستان دا تذکرہ فرمایا ہے یعنی اللہ پاک نے اولیاء اللہ دیاں نشانیاں بیان فرمائیاں نے اللہ والے کون نے اللہ رب العزت سورہ یونس دی آیت نمبر 62 اور 63 اندر فرماندے نے الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون غور نال سنو لوگو جڑے اللہ دے نیک بندے نے اولیاء اللہ نے نہ تے وہ پریشان ہوندے نے تے نہ ہی انہاں نوں کسے دا ڈر ہوندا ہے الذین آمنوا وکانوا یتقون اولیاء اللہ کون نے جڑے اللہ تے ایمان لے کے آئے اپنے مالک نو حاجت روا اور مشکل کشا جنہ من لیا
اور وہ ہر وقت اللہ تو ڈر کے زندگی گزار دے رہے۔ محترم بھائیو، اللہ پاک دی محبت مل جانا ہے کوئی چھوٹی بات نہیں، بہت بڑا اعزاز ہے، بہت بڑا شرف ہے جنہوں اللہ دی محبت اور اللہ دا قرب نصیب ہو جائے۔ ایک کوئی عام بات نہیں۔ صحیح البخاری اندر کتاب بدء الخلق باب ذکر الملائکہ تھی، حدیث نمبر 3209 اندر، اور صحیح مسلم حدیث نمبر 2637 اندر میرے پیغمبر نے فرمایا جس وقت اللہ پاک اپنے کسی بندے نال محبت کر دینے، ان اللہ اذا احب عبدا دعا جبریل، اللہ سب تو پہلے فرشتیاں دے سردار جناب جبریل امین نو دس دینے، جبریل فلاں ضلع دے فلاں شہر اندر اور فلاں شہر دے فلاں علاقے اندر فلاں بن فلاں فلاں دا بیٹا میں رب اندے نال محبت کرنا، جبریل تمہیں اندے نال پیار کرنا ہے۔ حدیث پاک اندر لکھیا ہے، امام بخاری رحمہ اللہ اس روایت نو اپنی صحیح اندر 2 مقامات تے نقل کر دینے، لکھیا ہے کہ جبریل اس بندے نال محبت کر دینے، ثم ینادی فی اہل السماء، پھر جبریل 7 آسمانہ دے فرشتیاں دے اندر صدا لگا دینے، اے 7 آسمانہ دے او نوریو، فلاں دا بیٹا فلاں دا نام ہے فلاں جگہ تے رہن والا ہے، اللہ پاک اندے نال محبت کر دینے کہ میں جبریل اندے نال پیار کرنا، اللہ پاک دی دا دن ہوئے گا، اے قرآن والیاں دے ایمان دی گواہی میں محمد دے آگا، میرے اللہ نال تعلق ہوندے جندہ تعلق قرآن پاک نالے، میرے نبی نال تعلق ہوندے جندہ تعلق قرآن پاک نالے، جندہ قرآن نال تعلق نہیں ہو میرے نبی دا کچھ نہیں لگدا، سینے لا قرآن پاک رو، اپنی اولادوں قرآن سکھایا کر، اپنی اولادوں قرآن پڑھایا کر۔ مولانا جے میں پتر مسیطے پاواں گا تے پتر کھاوے گا کتھوں، پتر رزق کتھوں لے آوے گا، انہوں گڑیاں کنے لبڑ گیاں، انہوں کوٹیاں کنے لبڑ گیاں، اے فقیر تواڈے سامنے بیٹھا ہے، قرآن دی وجہ تو اللہ نے مینوں عزتاں وی عطا کیتیاں نے، تے اللہ مینوں گڈیاں نال وی نوازیا ہے، رزق اللہ او دیندا ہے جڑا پنڈ دا چودھری وی نہیں کھا سکدا، وجہ کی ہے رب عزت قرآن نال عطا کردا ہے۔ مولانا پتر کھائے گا کتھوں، اللہ فرماتے ہیں تو اے آنا ہے میں پتر نو مسیطے بٹھایا، پتر کھائے گا کتھوں، فرمایا چلیا ساڑی کتاب نہیں پڑھی ہوں، اسی اپنی کتاب دی پہلی آیت اندر فرمایا ہے الحمدللہ رب العالمین، عربی اندر رب انوان دینے جڑا پیدا کرم تو لے کے بندے دی مرن تک ضرورتاں نو پوریاں کر دائے، فرمایا تو آنے کھائے گا کتوں، اسی اپنی کتاب دی پہلی آیت اندر تیرے پتر دیاں روٹیاں دے ذمے چک لینے، تو لگا انہوں قرآن وال تیرا رب انہوں عزتاں عطا کرے گا۔ ویر جی عزت قرآن اندر ہے، خدا دی قسمیں کنے خوش نصیب و قرآن نے جنہوں اللہ نے قرآن دے کاری عطا کیتے نے، باپ دنیا تو چلا جاوے تے پنڈ دا امام جنادہ پڑھاوے، میں ماننا میں امام دے دل اندر درد ہوئے گا، پنڈ دا خطیب جنادہ پڑھاوے میں ماننا میں خطیب دے دل اندر درد ہوئے گا، کوئی ولی جنادہ پڑھاوے، پر گل سنو بزرگو جڑا درد توڑے پتر دے سینے وچ ہوئے گا او پنڈ دے امام دے دل اندر نہیں ہوئے گا۔ اپنے پتر نو قرآن دا کاری بنا کے چلا جا، اے نیکی انج دینے کیے تو مر جائیں گا نیکی نہیں مرے گی، تو مک جائیں گا نیکی نہیں مکے گی، تو دنیا تو چلا جائے گا نیکیاں تیرے پیچھے جاندیاں رہن گیاں۔ قرآن پڑھاؤ اپنیاں گلابدانو تے جنہ کل قرآن پڑھان دے ہو جڑے تواڈے بچیاں نو قرآن دے حافظ بنان دے نے انہاں دیاں عزتاں وی کریا کرو۔ افسوس نال کہنا پیندا ہے پتر کاری بن گیا، پتر حافظ بن گیا، اسی پتر دے گلے وچ ہار پا دیتے، اسی پتر نو بڑی مسند تے کھڑا کر دیتا، تے جڑے بیچارے نے 2-3 سال لا کے انہوں محنت کر کے قرآن یاد کر
نظر آیا ہے وہ جتیاں تے کھڑا لوگاں دا ویلکم پیا کردا ہے ویر جی جڑی قوم اپنے استاد دا ادب نہ کرے رب نوں عزت عطا نہیں کردا جے او قوم ذلیل ہو جاندی ہے جنہاں اپنے استاداں دا ادب نہیں کیتا ادب کر جندے کول قرآن پڑھیا ادب کر جندے کول تیرا بیٹا حافظ بنیا اس قاری صاحب دا استاد باویں کوئی بھی ہووے خوندے عظمت والا استاد باویں استاداں دے سامنے انگلیاں نہیں چکی دیاں استاد دے سامنے نظراں نیویاں کر دی دیاں نے استاد دے سامنے عاجزی اختیار کری دی ہے استاد باویں کوئی بھی ہووے خوندے عظمت والا استاد ماں پیو دی جان خوندا انہاں دا رتبہ اعلیٰ بچے باپ دے پل گھندے نے استاد نادا مالی نہ ہومن تے نہ ہووے گلشن وچ گھریالی استاد دی جس قدر نہ کیتی فیض کدے نہ پایا اسی ویکھے انہاں لوکاں نوں ذلیل ہوندیاں اسی ویکھے انہاں نوں سڑکاں تے روڑیاں کٹدیاں اسی ویکھے انہاں نوں لوگاں دے تلوے صاف کردیاں اسی ویکھے اپنی اکھاں نال انہاں بدبختاں شاگردانوں جنہاں استاداں دے سامنے انگلیاں کھڑیاں کیتیاں جنہاں زباناں کھولیاں اللہ نے دنیا اندر ذلیل کر چھڈیا استاد دی جس قدر نہ کیتی فیض کدے نہ پایا استاد بنا بندہ بن نہیں سکدا بزرگاں نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ فرماندے نے ولی او ہوندا ہے جنوں کسے دا خوف نہ ہوے جنوں کسے دا ڈر نہ ہوے جدے سینے وچ قرآن ہوے او رب دا ولی ہویا کردا ہے جندے سینے وچ کتاب ہوے او رب دا ولی ہویا کردا ہے اسی ولی کناں نوں سمجھنے ہاں آئیے ذرا سنیے یہ تابو فضائل القرآن دی حدیث ہے صحیح البخاری دی 5011 نمبر حدیث ہے میرے نبی دے صحابی نے انعام سیدنا حسین بن خزیر رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز تو بعد نبی پاک کو لائے سونیا رات بڑا عجیب واقعہ پیش آیا ہے فرمایا صحابی گل کیے محبوبہ میں اپنے گھر اندر قرآن دیاں تلاوتاں پیا کرنا ماں تے میں سونیا باہر ویکھے آئے سونیا میرا گھوڑا بدکن لگ پیا ہے میں قرآن دی تلاوت بند کر دیتی ہے دوسری دفعہ میں پھر قرآن دی تلاوت شروع کیتی ہے سونیا میرا گھوڑا پھر بدکن لگ پیا ہے میں پھر قرآن دی تلاوت بند کر دیتی ہے 3 دفعہ معاملہ پیش آیا تیجی دفعہ میں اپنے کمرے وچوں باہر نکلیا تے میں آسمان وال ویکھیا میرے گھر دے سین اندر نور ہی نور چمکا مار رہا ہے سونیا نور پیا چمک دائے ایک بہت بڑا صاحبان ہے جڑا آستا آستا آسمان وال جا رہا ہے تے میرے نبی فرماتے نے اور میرے صحابی او کوئی عام نور نہیں سی تو قرآن اپنے قلم در پردہ پیاس ہے تیرے قرآن پڑھن دیاں وعدہ رب نے جنت اندر سنا دیتیاں نے آسمان دے فرشتے آئے نے تیرا قرآن سنن نہیں آئے نے کاش کہ تو صبح تک قرآن پڑھدا رہندا تے مدینے دے لوگاں نو پتہ لگ جاندا فرشتے تیرا قرآن سنن آئے نے مدینے دے بچے بھی انہاں فرشتیاں نو ویکھ لیندے ویر جی عزت نو لبے گی جندا تعلق قرآن نال او میرے نبی دا کچھ نہیں لگدا جندے سینے وچ رب دا قرآن نہیں او میرے پیغمبر دا کچھ نہیں لگدا جنہیں رمضان اندر بھی قرآن دیاں تلاوتاں نہیں کیتیاں او اللہ پاک نو دا تعلق کی کوئی نہیں جنہیں
قرآن نو پڑھ کے اپنے گناہاں نو نہیں بخشوایا۔ میرے نبی پاک فرماندے نے اس بندے نا نک خاک خلوط ہو جاوے جن دی زندگی اندر رمضان آوے پھر معافی مانگ کے اپنے گناہاں نو نہ بخشوا لوے۔ ویر جی چند لمحے باقی رہ گئے نے، ممی انج دی کوئی جگہ تلاش کرا، تسی بھی کوئی انج دی جگہ تلاش کر لو جڑی جگہ سانو لب جاوے، اسی تنہائیاں اندر اپنے مالک نال یاریاں پا لئیے، اسی تنہائیاں اندر اللہ پاک نو منا لئیے، اسی تنہائیاں اندر رب نو راضی کر لئیے۔ ایک ہی صحابی سیدنا حسین بن حضیر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے ایک دن شادی نماز تو بعد مسجد نبوی ہے کہ اسی نبی پاک کو دو صحابی قرآن پہ سکھنے قرآن سکھ دیاں سانو دیر ہو گئی ہے، رات ہو گئی، اندھیرا چھا گیا، اسی مسجد وچوں باہر نکلے، میرے ہاتھ اندر ایک لاٹھی ہے تے میں دل اندر پریشان ہویا، اتنا اندھیرا چھایا ہے، اسی اپنے گھر اندر کیویں جاواں گے؟ قرآن دی برکت نال فرماندے نے قرآن پڑھ کے اسی مسجد وچوں باہر نکلے، ہجے میں دعا نہیں کیتی اس لاٹھی نے چمکنا شروع کر دیتا ہے۔ میرا یار میرے نال ہے، اسی چل دے جا رہے ہیں، تھوڑا چل کے گئے نا اگو رستے دو ہو گئے، میں پھر پریشان ہویا کیویں اندھیرے اندر کر جائے گا؟ فرماندے نے ان دی لاٹھی نے بھی چمکنا شروع کر دیتا ہے، جدوں تک اسی گھر واپس نہیں گئے اور لاٹھیاں چمکاں مار دیاں رہیاں نے۔ محترم بھائیو، نبی پاک نال اللہ پاک نال تعلق ہوندا ہے جندہ قرآن پاک نال تعلق۔ اپنی اولاداں نو قرآن دا قاری بناؤ، حافظ بناؤ قرآن پاک دا اپنی اولاداں نو، جندہ تعلق قرآن پاک نالے اندہ تعلق میرے نبی پاک نالے۔ ایسی کہنے ہیں ڈگریاں اندر رزق ہے، اے ایف ایس سی بی ایس سی کرے گا، اے جج بنے گا، وکیل بنے گا، ڈاکٹر بنے گا، پھر رزق آئے گا۔ کملیا بنی اسرائیل کل کیڑی ڈگری سی اللہ انہوں نے من سلبہ عطا کردہ سی، رزق دا ذمہ اللہ کو لے۔ صحیح حدیث اندر میرے پیغمبر نے فرمایا فَيُكْتَبُ عَمَالَهُ وَرِزْقَهُ وَعَجَلَهُ وَشَقِيٌّ أَوْ سَعِيدٌ۔ چار چیزاں بچہ جے ماں دے پیٹ اندر چار ماں دا ہوندا ہے، اللہ فرماندے نے یہ چار چیزاں لکھ دیو، انہاں اندروں ایک چیز ہے اللہ فرماندے نے لکھ دیو انہیں رزق دنیا تے جا کے کتنا کھانا ہے۔ رزق دا فیصلہ ہو گیا، رزق تے لبن ہے جو میرے مالک نے لکھ دیتا ہے، تو قرآن نو سینے لا، اللہ دنیا اندر تینو عزتاں دے تاج پہنا چھڑے گا۔ میرے اور تساں دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک فرماندے نے رات میں جنت اندر گیا تے میں جنت دی سیر پیا کرنا ماں تے میرے اگے اگے انج لگے جائے جی میں کوئی قرآن پیا پڑھدا ہے تے میں پوچھا جبریل اے قرآن کون پڑھدا پیا ہے؟ تے جبریل فرماندے نے سونے آئے کوئی جنت اندر قرآن نہیں پیا پڑھدا۔ جبریل پھر کتھے پڑھدا ہے؟ سونے آئے حارثہ بن نعمان اپنے گھر اندر بیٹھ کے مدینے دیاں بازار اندر گھر دی چار دیواری وچ قرآن پڑھدا ہے۔ رب اندے قرآن پڑھن دی آواز اپنی جنت اندر سنا دیندے نے۔ مسلمانوں قرآن والا جاؤ، قرآن سینے لا لاؤ، قرآن نال محبتاں پا لاؤ۔ بڑی محبت دا پیغام دینا چاہنا مسلمانوں قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بہاراں، کلام خدا نو جنہ سینے لایا نبی نال رل کے تے لٹیاں بغاراں۔ مسلمان قرآن دے نیڑے آؤ، اے قرآن دے نال آیاں بغاراں۔ اندے لئی تے حضرت نے تکلیف چاہیاں، اندے لئی تے مکے چ پیاں دعائیاں، اندے لئی تے حضرت نے تکلیف چاہیاں، اندے لئی تے مکے چ پیاں دعائیاں۔ صحابہ دے پیارے لہو نال لوگو، اندے لئی تے رنگین ہویاں دیواراں۔ میرے ویرو قرآن اللہ جاؤ،
جڑ جائیے قرآن پاک طرف حکم ہے تسی سارے اندے نال محبت کر لو، پھر سارے فرشتے اندے نال پیار کر دیں، حتیٰ کہ حدیث پاک اندر لکھیا ہے اللہ دا اتنا محبوب بندہ بن جاندہ ہے فرشتے اندے نال محبت بھی کر دینے، ان دی بخشش واسطے رب دے سامنے دعاواں بھی کر دے۔ دعا کرو اللہ شرف سانو نصیب فرمائے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پھر اللہ پاک ان دی محبت نو زمین تے اتار دیں دیں، او جس درخت دے کولو گزردہ ہے او درخت بھی ان دے نال محبت کردہ ہے۔ ایک حدیث اندر میں پڑھے ہے جس پہاڑ دے کولوں گزرے او پہاڑ بھی دوسرے پہاڑاں تے فخر کر کے دس دائے آج میرے کولوں رب دا یار گزر کے گیا ہے۔ اولیاء اللہ ہے کون نے؟ اسی ولی انہوں سمجھنے ہاں جنہیں اپنے کرتے تے 20-25 طرح دے رنگاں دے ٹانکے لگائے ہوں، کدی غسل کر کے نہ دیکھیا ہوئے، نماز پڑھ کے نہ دیکھی ہوئے، جنہوں وضو کرن دا طریقہ نہیں آندہ اسی انہوں رب دا ولی سمجھنے ہاں، جنہیں پورے گلے اندر تسبیحاں دے ہار پائے ہو اور اپنے بالاں دی کدی کٹنگ نہ کروائی ہوئے، اسی کہنے اے اللہ دا ولی ہے۔ آئیے ذرا سنیے صحابہ ولی کنہاں نو سمجھ دے سن اور اے اللہ دی محبت کس طرح مل دیئے۔ سیدنا عبداللہ بن مسعود سب کہو رضی اللہ تعالیٰ عنہ، میرے پیغمبر دے صحابی عرض کر دینے اگر کوئی بندہ پسند کر دے، کوئی بندہ چاند ہے کہ اللہ پاک میرے نال محبت کرے اور یہ چاند ہے کہ اس محبت دا میں نو پتا دنیا اندر لگ جاوے، تے فرمایا ان دا جواب ان دے دل دے کھولے، دل کھولوں سوال کرے۔ پوچھا گیا پیغمبر دے صحابی کی جواب ہے؟ فرمایا اگر تیون دی محبت قرآن پاک نہ لے، اگر تیون دا پیار قرآن پاک نہ لے، اگر تیون دے دل دی دھڑکن قرآن پاک ہے، اگر تیون نے اپنی روح دی غذا قرآن نو بنایا ہے، میرے پیغمبر دے صحابی نے فرمایا پھر یقین کر لے اللہ بھی ان دے نال محبت کردہ ہے، اللہ دا نبی بھی ان دے نال محبت کردہ ہے۔ اللہ اور اللہ دے رسول دا ساتھ کنوں ملے گا؟ اللہ اور اللہ دے رسول دا قرب کنوں ملے گا؟ جن دا تعلق قرآن پاک نہ لوئے گا۔ گج کے بولو کنوں ملے گا؟ جن دا تعلق قرآن پاک نہ لوئے گا، جنہیں اپنے سینے اندر قرآن دی محبت پائی، جنہیں اپنی زندگی دا جین دا نظام سارا قرآن پاک تو لیا، وہ اللہ پاک دے قریبی ہوئے گا۔ آئیے ذرا قرآن والے انو اللہ پاک نے بڑیاں عظمتاں عطا کیتیاں نے، رمضان جا رہے ہیں، چند لمحے باقی رہ گئے نے، دعا کرو اللہ انہا چند لمحے دے اندر سنو اپنی رحمت نال معاف فرمائے اور اللہ انہا دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ رمضان دے روزے اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ اللہ پاک نے رمضان دا تعارف قرآن پاک نال کروایا ہے۔ سورۃ البقرہ آیت نمبر 185 اندر اللہ فرماندے نے شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الہدی والفرقان۔ اللہ فرماندے نے لوگو رمضان المبارک دی قدر کرو کیونکہ اس رمضان اندر اسی قرآن پاک نو نازل فرمایا ہے۔ رمضان تے قرآن دا بڑا گہرا تعلق ہے اور اللہ پاک نے پورے رمضان اندروں ایک رات تنج دیئے جنہوں بڑیاں انتاں عطا کیتیاں نے، جنہوں لیلۃ القدر دی رات کے آ جاندہ ہے۔ اللہ فرماندے نے اشینو ہی نہیں عظمتہ کیوں عطا کیتیاں نے؟ اللہ تواڈے بندے پوچھ دینے کیوں عطا کیتیاں نے؟ فرمایا اِنَّا أَنزَلْنَاهُ فِي لَيْلَةِ الْقَدْرِ وَمَا أَدْرَاكَ مَا لَيْلَةُ الْقَدْرِ لَيْلَةُ الْقَدْرِ خیر من الف شہر۔ اللہ فرماتے ہیں اس رات اندر اسی قرآن مکمل کر چھڑے آئے، اس رات نو تائنی عظمتہ ملیاں نے۔ ویر جی
جس مہینے اندر قرآن آوے 11 مہینے دے اندر اللہ پاک باقی 11 مہینے نالو اللہ اس مہینے نو عظمت عطا کرے تے جس رات اندر قرآن آوے اللہ ساری راتاں وچوں اس رات نو عظمت عطا کر دے وے میں بھی بڑی محبت نال انہوں تلاش کرنا تسی بھی بڑی پیار نال انہوں تلاش کر دیو دعا کرو اللہ قدر دی رات ساڑی زندگی اندر نصیب فرمائے اللہ اس رات اندر ساڑی زندگی دے گناہ معاف فرما دے اللہ جننے آئے بیٹھے نے سب دی زندگی دے کبیرہ صغیرہ گناہ معاف فرما کے اللہ میرے سمیت سارے انہوں اپنی جنت دا مہمان بنا دے اللہ فرماند نے عظمتہ قرآن المنیہ نے جنہ قرآن پاک نو سینے لایا اللہ پاک نے انہوں نے عظمتہ عطا کر دیتیاں صحیح البخاری دی روایت ہے کتاب مناقب الانصار دی حدیث ہے تے ندار 809 نمبر روایت اندر صحیح مسلم دی 797 نمبر 799 نمبر روایت اندر نبی پاک اپنے صحابی ابئی بن کعب واللہ نے تے میرے پیغمبر دے صحابی نے ویکھیا ابئی رون لگ پہ فرمایا سونیا نبیہ سونیا محبوبہ تسی آئے ہو میرے ول پیغام کل دیں دے میں تواڈے والا جاندہ سونیا غلام درو جاندہ اے نبی پاک فرماندے نے ابئی پیاریا میں آپ نہیں آیا ان اللہ امرنی ان اقرأ علیک القرآن ابئی میں آپ نہیں آیا مینوں اللہ پاک نے کلایا ہے اللہ فرماندے نے سونیا نبی ابئی تواڈی امت دا کار یہ قرآن ہے ابئی نو قرآن پڑھ کے سناؤ نا قرآن والا ہوئے میرا نبی چل کے اندے دروازے تے جاوے جناب ابئی عطا کر دینے اسمانی اللہ سونیا اللہ پاک نے عرشت میں اج میرا نام لے آئے فرمایا سماک اللہ ہاں ابئی عرشت اللہ پاک نے اج تیرا نام لے کے فرمایا ہے جاؤ نا ابئی نو کو اج ابئی تو ساڑی امت دا کاری ہے تو اللہ دے نبی کو قرآن سن لے قرآن دی وجہ تو اللہ پاک بندیاں نو عزت عطا کر دینے قرآن دی وجہ تو اللہ بندیاں نو عروج عطا کر دینے قرآن دی وجہ تو اللہ نکیاں قوماں نو وڈیاں بنا دینے جنہ قرآن نو چھڑیا او وڈے بنے تے رب نے انہاں نو ذلیل و خار کر چھڑیا مل جاؤ قرآن پاک نال اپنی محبت قرآن نال بٹھا لو قرآن نال اپنا پیار پا لو تاں میں محبت نال کیا کرنا قرآن دلان دے زنگے اتارے قرآن دلان دے زنگے اتارے ڈب دے ہوئے بیڑ تارے نالے تینوں آوازاں مارے نالے تینوں آوازاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں جے ایتاں پڑھ لو قرآن دیاں یار بلند آواز نال کہو سبحان اللہ ساری رات بھی سفر کیتا ہے صبح بھی دن سفر اندر گزریا تھوڑی دیر پہلے تواڈے کول آئے ہاں تے تسی اپنی محبت دا اظہار ہی نہیں کر رہے ہو اللہ دے بندیو میرے وال نہ ویکھو میں جس رب دی کتاب دا تذکرہ کر رہا اون دے وال ویکھ کے ذرا بلند آواز نال کہو سبحان اللہ قرآن دلان دے زنگے اتارے ڈب دے ہوئے بیڑ تارے نالے تینوں آوازاں مارے نہیں لوڑا کدرے جان دیاں گلاں جے رب نال کرنیاں جے ایتاں پڑھ لو قرآن دیاں حشر دے گاڑے کاریاں نو رب نے وکرا شان دینے اور جنتاں وچ حافظانو رب نے وکرا تاج دینے پڑھتے جاؤ چڑھتے جاؤ پڑھتے جاؤ چڑھتے جاؤ اور لٹو رحمتاں رحمان دیاں
گلاں جے رب نال کرنیاں جے ایتاں پڑھ لو قرآن دیاں میرے پیغمبر دے صحابہ او خود میدان اندر یہ اللہ پاک نے میرے نبی دے صحابہ نو خود اندر کھڑیاں کیتا ہے انہاں نقصان ہویا میرے پیغمبر دے دندان شہید ہو گئے نبی پاک دا کندھا زخمی ہو گیا ماں فاطمہ نے اپنا دوپٹہ جلا کے میرے پیغمبر دے کندھے تے راکھ نال خون بند کیتا نبی پاک نو اتنی تکلیف آئی ہے لوہے دا خون میرے پیغمبر دے رخسار اندر دنس گیا ہے ایک صحابی نے اپنے دندان نال انہوں کڈن دیاں کوشش کیتیاں اس صحابی دے دندان شہید ہو گئے 70 دے قریب میرے نبی دے صحابہ او خود میدان اندر شہید ہو گئے جس وقت خود میدان ختم ہویا میرے پیغمبر شہداء دا معائنہ پہ کر دینے آپ فرما دینے صحابیوں انہا تینہ چارہ نو ایک کی قبر اندر اتار دیتا جاوے اور کون 70 قبرہ کھود دے کیونکہ میرے پیغمبر دے صحابہ جنگ بھی لڑ دے رہے نے میرے نبی دے یارانوں تلواران دے وار بھی لگے نے نبی پاک دے صحابہ زخمی بھی ہوئے نے تکلیف بھی ہے میرے پیغمبر دے صحابہ نو فرمایا انہا تینہ چارہ نو ایک اللہ دندر اتار دیتا جاوے صحابہ فرما دینے سابنا نو زیادہ سنو تعجب اس وقت ہویا جس وقت نبی پاک انہوں نے لاغت اندر اتارن لگ دے تے آپ سب تو پہلا ایک سوال کر دے میرے صحابیوں ایوہم اکثر اخذل للقرآن انہا تینوں وچوں قرآن کنوں زیادہ یاد سی صحابیوں انہا وچوں قرآن کون زیادہ پڑھیا کردہ سی صحابہ فرمان دینے اسیو صحابی والے اشارہ کر دے نبی پاک پہلے لحد اندر انہوں اتار دے پھر دجھے صحابہ نو اتار دے پتہ لگے عزت قرآن نہ لب دیئے میرے پیغمبر انہاں تے مٹیاں پاک فرمان دے صحابہ قیامت دا دن ہوئے گا کس دے امام دی گواہی مسجد دیاں صفاں دین گیاں کس دے امام دی گواہی مسجد دے در و دیوار دین گے انا لا غاولائی شہید یوم القیامہ شہید یوم القیامہ قیامت جڑ جائیے مل جائیے قرآن پاک نال مل جائیے اللہ تو جدا دے کوئی مسئلہ ان دنوں پہ اللہ دا فضل ہے میری آدھی زیاد واز زیادہ ہے کی خیال ہے کوئی مسئلہ نہیں گھبراؤ نا یہ مشینری ہے یہ تے بندیاں دا پتہ نہیں لگدا ہے تے پھر بھی انسان دی ہاتھ بنائی مشین ہے مشینہ خراب ہو جاندی ہیں انتظامیہ دے اندر کوئی دوش نہیں دا اللہ میرے بھائیاں نو جزا دے کوئی مسئلہ نہیں اپنے آپنوں قرآن پاک نال ملا لو جنہ اپنے آپنوں قرآن نال جوڑیا اللہ انہاں نو عزت عطا کر چھڑیا اللہ پاک نے انہاں نو شان عطا کر دتیاں قرآن پاک نال مل جاؤ میرے پیغمبر دے صحابہ نبی پاک کو لایا کر دے اللہ دے نبی کو لو قرآن سکھیا کر دے تے نبی پاک نے اپنے صحابہ نو فرمایا میرے صحابیوں جڑے مکے دے سردار نے مشرقین مکہ نے انہا شرط لگائیے محمد صلی اللہ علیہ وسلم جے اگر تسی تو اپنی گل سانو سنانی ہے پھر ایک کام کرے آجے اے توڑے قرآن والے ساڑیاں مجلسہ اندر نامن اسی بڑے لوگاں اسی اچھے لوگاں اسی سردار لوگاں نبی پاک فرماندے صحابہ کوئی گل نہیں جدوں میں انہاں دے کول بیٹھا ہوا نا تے تسی تھوڑا جا فریض کر لیا کرو ہو سکتا ہے اللہ اس وجہ تو انہاں نو سمجھ عطا کر دے اے جنت دے مہمان بن جا نبی پاک تے حریص سن نا کیونکہ میرے پیغمبر تے چاہندے سن کہ سارے جنت اندر چلے جان اور میں صحابہ انہیں کرنگا اگر اللہ انہاں نو سمجھ عطا کر دے اپنا کی جائے گا نبی پاک دے صحابہ فرماندے نے سونیا کوئی گل نہیں تے میرے پیغمبر مشرقین مکہ دی مجلس اندر نے میرے پیغمبر دیکھ صحابی نے نام عبداللہ بن ام مکتوم سب کو رضی اللہ تعالیٰ
نبینا نبی پاک دا صحابی ہے، اس صحابی نو اکھاں تو نظر نہیں آندا تے میرے پیغمبر دی خوشبو تو اندازہ لگایا۔ ہن میں نبی پاک دے قریب آ گیا تے نبی پاک دے قریب آ کے کھڑے ہو گئے، عرضاں کر دینے علمنی آجتیں یا رسول اللہ، سونیا نبیہ ایک آیت سبق دے دیو، میں پاڑے کو لے قائد یاد کرنا ہے بیٹھا ماں۔ عبداللہ بن ام مکتوم ہر روز ترتیب نہ نبی پاک کو ایک آیت یاد کریا کر دے، آج بھی اسے ترتیب نہ لائے نے۔ میرے پیغمبر نے تھوڑا جا چہرہ پھیرے آئے، آپ نے ماتھے تے بالی چڑھایا ہے، اللہ پاک کو غصے اندر آ گئے۔ آج اللہ پاک نے ورفعنا لک ذکرک نہیں اتاریا، یا ایھا المزمل نہیں جبریل لے کے آئے، یا ایھا المدثر نازل نہیں کیتا، فرمایا عبس وتولی ان جاءہ الأعمى، اللہ فرماندے نے انہیں چہرہ ہی پھیر لے آئے، انہیں ماتھے تے بالی چڑھا لے آئے، کیونکہ انہیں کل ایک نبی نہ قرآن سکھن واسطے آیا ہے۔ اللہ پاک نے غیب نے سیگیاں نو استعمال کیتا ہے، اتنے غصے اندر میرا رب آ گیا ہے۔ اللہ فرماندے نے سونے نبیہ اسی اپنا قانون پر ذکر کرنے آ، لا تطرد الذین یدعون ربہم، میرے پیغمبر مکے والے سکھ دے نے سکھن نہیں سکھ دے نہ سکھن، گل سن لے سونے آج تو بعد قرآن والے انہوں اپنی مجلس اندروں دور نہیں کرنا۔ اللہ در دور کر دیتا، فرمایا فَتَتْرُدَهُمْ وَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ، میں رب تنو ظالمان دی سب اندر کھڑیاں کر دیاں گا۔ نبیوں نے ساری کائنات اندروں اللہ نو سب نالو زیادہ پیار اپنے محبوب پیغمبر جن دی اکھ دا ایک آنسو دا قطرہ زمین تے ڈگے، اللہ جبریل نو اتار دے، جبریل آئے سونیا روندے کیوں؟ پر میں امت دا غم بڑھے، اللہ فرمانے رو نہ میرے سونیا، میں تیرا رونا نہیں بیک سکتا، قیامت دے دن جمیں کہیں گا میں رب تو انہوں میں راضی کر دیں۔ اس پیغمبر نو اللہ فرمانے جن دے سفر واسطے کوئی عام سواری نہیں، اللہ براق اتار دے، جن دی امامت واسطے اللہ 1.25 نبی سفر اندر کھڑیا کر کے انتظار کروائے، اس پیغمبر نو اللہ فرمانے جی ہن قرآن والے انہوں مجلس اندر دور کیتے گا کہتے میں رب تو انہوں ظالم اندر ہی کھڑا نہ کر۔ اسی سمجھنے امام مسجد عزت ہی کوئی نہیں، اسی سمجھنے امام مسجد احترام ہی کوئی نہیں، یہ تھے امام مسجد ہی صفائیاں کرے، امام مسجد ہی واش روم صاف کرے، امام مسجد ہی مسجد کا دروازہ صاف کرے، امام مسجد سارے بچیاں نو کرو اٹھا کے بھی لے آوے تو پھر کری چھڑ کے بھی، اسی امام مسجد یہ عزت کر۔ محترم بھائیو لوگ بڑی عظمت والے نے، انہاں دی وجہ تو اج اللہ پاک نے سانو دین اسلام عطا فرمایا، انہاں لوگاں دی دی سمجھ عطا فرمائی، عزت کرو قرآن دیا کاریاں دی، تے جنہ قرآن پاک نو دنیا اندر چھڑ دیتا، نبی پاک فرماتے نے قیامت دا دن ہوئے گا، ہر بندے نے اللہ پاک دی عدالت اندر جانا ہے، تے ہر بندے دے نال قرآن جائے گا، کسے دے حق اندر گواہی دے گا، کسے دے خلاف گواہی دے گا۔ نبی پاک فرماتے نے قیامت دا دن ہوئے گا، اللہ اپنے بندیاں دا حساب شروع نہیں کرنگے، لوگ میرے والانگے تے میں اللہ پاک دے سامنے سجدے اندر پہ جامانگا، اللہ فرمانگے ارفع رأسکا، سونیا نبیہ سجدے وچو سار اٹھا لو، نبی پاک فرماندے فَأَحْمَدُهُ بِمَحَامِدَ لَا أَقْدِرُ عَلَيْهِ الْعَانَ، میرے صحابیوں اس وقت میں اللہ پاک دیوں تعریفاں کرانگا جنیاں میں نو ہو نہیں آندیاں۔ میرے پیغمبر فرماندے نے صحابہ اللہ پاک فرمانگے ارفع رأسکا، سونیا سر سجدے بچوں اٹھا لو، سر تو تا تو مانگ دا جا میں عطا کردہ جانا، سونیا تو مانگ دا جا میں رب تو انہوں راضی کردہ جانا۔ نبی پاک فرماندے نے اللہ فرمانگے سونیا گال کیے اللہ کا مہمان والے میرے امتی جہنم اندر جل رہے نے، اللہ فرمانگے محبوب انہوں جہنمی چو بار کٹ لو جنہ دے دل اندر
جون دے دانے دے برابر ایمان ہے۔ نبی پاک فرماندے نے صحیح البخاری دی روایت ہے میں انہاں نو جہنم وچوں باہر کڈ لواں گا۔ میرے پیغمبر نے فرمایا پھر اللہ پاک فرمان گے سونیا ہون کیوں سجدے وچ پئے ہو؟ اللہ سونیا اس تو کم ایمان والے بھی میرے امتی جہنم اندر نے۔ اللہ فرمان گے سونیا انہاں نو بھی جہنم اندروں باہر کڈ لو جنہاں دے دل اندر ایک رائی دے دانے دے برابر ایمان ہے۔ نبی پاک فرماتے نے انہاں نو جہنم اندروں باہر کڈ دتا جائے گا۔ پھر اللہ پاک فرمان گے سونیا ہون کی منگ دے ہو؟ اللہ اس تو کم ایمان والے بھی میرے امتی جہنم اندر نے۔ اللہ پاک فرمان گے میرے سونیا نبیا جاؤ جنہ دے دل اندر رائی دے دانے تو کم پھر اس تو کم پھر اس تو کم ایمان ہے انہاں نو بھی جہنم اندروں باہر کڈ لو۔ میرے نبی فرمان دے نے میں انہاں نو بھی جہنم اندروں باہر کڈ لواں گا۔ اللہ پاک فرمان گے سونیا ہن کون رہ گئے نے؟ نبی پاک فرمان دے نے اللہ سونیا ہن او رہ گئے نے جنہ میرے جام تو بعد قرآن نو چھڑ دیتا۔ اللہ او لوگ جہنم اندر نے جنہاں نو قرآن نے روکے آئے۔ ویر جی جے قرآن نے روک لیا جہنم اندروں نبی بھی نہیں کڈ سکے گا۔ قرآن نو سینے لا لو، قرآن نال محبتاں پا لو، قرآن نال پیار پا لو، اپنیاں زندگیاں قرآن پاک دے تابع کر دیو، اپنیاں اولاداں نو قرآن دا حافظ بنا لو۔ آج کے رمضان جان دیاں تیاریاں اندر سانو فکراں تک نہیں آئیاں، اسی توبہ نہیں کیتی، اسی معافیاں نہیں منگیاں۔ ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ ہم کو اداس کر کے مہمان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ رحمت کا یہ سمندر یہ نیکیوں کا دریا، رحمت کا یہ سمندر یہ نیکیوں کا دریا، خوشییں غزار دے کر ذیشان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ راتوں کو اٹھ کے رونا، اشکوں سے پاپ دھونا، راتوں کو اٹھ کے رونا، اشکوں سے پاپ دھونا، توبہ کا دے کے تحفہ فوزان جا رہا ہے، آنے کا کر کے وعدہ رمضان جا رہا ہے۔ انہوں بند کر دینے ضرورت نہیں دی۔ محترم بھائیو عزت قرآن نال مل دیئے، او میرے نبی دا کچھ نہیں لگدا جندہ قرآن نال تعلق نہیں، میرے پیغمبر نال تعلق ہوندہ ہے جندہ قرآن نال تعلق ہے۔ اللہ قرآن دی وجہ تو بندے نو عزت عطا کر دینے۔ امیر المومنین سیدنا عمر رضی اللہ تعالیٰ نو امیر المومنین نے مکہ دا گورنر بنایا نافع بن حارث نو، تے عمر مدینے وچوں نکلے نے، نافع بن حارث مکہ وچوں نکلے نے، امیر المومنین دا استقبال کرن لئی امیر المومنین تے جناب نافع بن حارث دی ملاقات مکہ تے مدینے دے درمیان ایک جگہ تے ہو گئی۔ امیر المومنین نو پتہ لگیا، گلاں تو بعد میرے عمر پوچھ دینے نافع بن حارث اپنے تو بعد مکہ دا امام کنوں بنا کے آیا ہے، اپنے تو بعد مکہ دا گورنر کنوں بنا کے آیا ہے؟ تے نافع بن حارث فرماندے نے امیر المومنین میں اپنے تو بعد مکہ دا امام عبد الرحمن بن ابزانو بنا کے آیا ماں۔ عمر فرماندے نے ابن ابزا کون ہے؟ فرمایا امیر المومنین ساڑھے غلام اندروں ایک غلام ہے۔ تے میرے عمر نے سنیا، عمر دیاں کھا سرخ
کھو گئیاں جلالی طبیعت دے مالک نے میرے پیغمبر دے صحابی غصے وچ امیر المومنین آ گئے فرمایا نافع بن حارث ابن عبدہ کون ہے ساڈے غلام اندروں غلام ہے تے عمر فرماندے نے اتنی بڑی مسند دا امام غلام نو بنا کے آئے انہوں آزاد بندہ ہی کوئی نہیں لبیا انہوں سردار بندہ ہی کوئی نہیں لبیا تے میرے پیغمبر دے صحابی نو نافع بن حارث جواب دین لگے نے امیر المومنین غلام ضرور ہے انہو قاری لی کتاب اللہ انہوں اللہ پاک دی کتاب بڑی یاد ہے انہوں قرآن بڑا یاد ہے قرآن بڑا سونا پڑھدا ہے اس وجہ تو میں انہوں مکے دا امام بنا کے آیا ایک گل سنی میرا عمر رون لگ پیا فرمایا نافع بن حارث سچ فرمائے نبی پاک نے قرآن دی وجہ تو روج عطا کر دیندے نے قرآن دی وجہ تو اللہ نکیاں قوماں نو وڈیاں بنا دیندے نے قرآن دی وجہ تو اللہ چھوٹیاں قوماں نو اونچیاں کر دیندے نے تے نافع بن حارث فرماندے نے امیر المومنین میرا کیڑا تسی خاندان ویکھے آئے میرا کیڑا تسی قبیلہ ویکھے آئے مینوں وی تے تسی مکے دا گورنر قرآن دی وجہ تو بنایا ہے ویر جی رب عزت قرآن نال عطا کردا ہے جڑ جائیے قرآن پاک نال قرآن نال محبت پالو ماں عائشہ رضی اللہ تعالیٰ عنہا اپنے گھر اندر نے نبی پاک حجرہ ماں عائشہ اندر آئے نے امی فرما دیا نے سونے نبیا آج محلے اندروں کسے نے قرآن پڑھے آئے اتنی سونی آواز آئی ہے عائشہ نے پہلے جدی تلاوت کدے نہیں سنی میرے نبی فرما دے نے عائشہ اچھا جی محبوب فرمایا چل پھر چلیے ذرا اندہ قرآن نہ سن کے آئے ماں عائشہ نبی پاک دے نال تے نبی پاک رستے اندر جا رہے چل دیا محل جی دیوار دے قریب کھڑے ہوئے اندروں کوئی قرآن پڑھنے والا قرآن پڑھتا ہے میرا نبی کان لا کیوں دا قرآن پیا سندا ہے امیاں چوں دا قرآن پیا سندیاں نے اے قرآن دی تلاوت مکمل ہوئی میرے پیغمبر فرماندے نے عائشہ جانیے کون ہے سنیا مینوں نہیں پتا اور میں عائشہ اے ابو حذیفہ دا غلام سالم قرآن بڑا سونا پڑھدا ہے اے غلام قرآن پڑھے ساری کائنات دا پیغمبر کھڑا ہو کے اندہ قرآن سنے اس تو بڑھ کے اور عزت کیڑی ہو سکتی ہے قرآن والے ہو اللہ نے تانوں بڑیاں عزتاں عطا کیتیاں نے میرے پیغمبر مسجد اندر آئے نے فرمایا صحابیو ابو حذیفہ دا غلام سالم قرآن بڑا سونا پڑھدا ہے سالم ہے غلام ضرور آجا مسجد اندر بیٹھ جا تو محمد دے صحابہ نو قرآن یاد کرایا کر محمد دے صحابہ نو قرآن پڑھایا کر قرآن دی وجہ تو اللہ نکیاں قوموں نو عزتاں عطا کردا ہے میں مبارک دینا نہ کرانیاں نو میں خوش قسمتیاں نے نہ کرانیاں دیاں جنہ اندر اللہ پاک نے قرآن دے کاری پیدا کیتے نے مبارک دینا نہ کرانیاں نو جنہ نو اللہ پاک نے قرآن دیاں حافظات عطا کیتیاں نے او ماپے بڑیاں عزتاں والے او ماپے بڑیاں شاناں والے جنہ دے پتر قرآن دے کاری بن گئے جنہ دیاں تیاں قرآن دیاں حافظات بن گئیاں تائیں اللہ دی رحمت نال میں کیا کرنا او میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو او میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو احترامت رب دی بس دیجے اے اللہ جے دنیا ساری تو او جتے قرآن پڑھیا جاوے اوتے رحمت بر بر پئی آوے جماعت
فرشتیاں دی آندی خود یاد اللہ فرماندے نے کیا شان تے عظمت محفل دی صدقے میں برش انواری تو میں صدقے قرآن دے غاری تو قرآن دی محفل پیاری تو جس قرآن سینے لایا ہے انہوں اللہ نے فرمایا ہے جس قرآن سینے لایا ہے انہوں اللہ نے فرمایا ہے نالے پڑھ دے جا نالے چڑھ دا جا نالے پڑھ دا جا نالے چڑھ دا جا تیرا اچھا مقام بنایا ہے ماں باپ نو نوری تاج ملن صدقے میں سنی سرداری تو محترم بھائیو انتخاب دیندار کرانے دا کریا کرو انتخاب بھی اس کرانے دا کرو جس وقت بچے دا نکاح کرن لگے ہو بیٹی دا نکاح کرن لگے ہو جس کرانے اندر اللہ نے قرآن والے دیا باہر لائیں تسی انتخاب دے وقت انتخاب بھی غلط کر لینے ہیں پھر ساری زندگی رونا پہندا ہے میرے پیغمبر نے فرمایا عورت دیا 4 چیزاں تے نکاح کیتا جاندا ہے فرمایا تسی چاہوں دے اندروں دین نو ترجیح دینی دین دیکھ کے نکاح کریا کرو انتخاب دیندار کرانیاں دا کرو اللہ نسل اندر برکتاں عطا کر دے گا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالی ہجے مسلمان نہیں ہو تو سیدہ ام سلیم وال پیغام پہ دیا کہ میں مدینے دا بہت بڑا زمیندار ہوں کئی باغ میرے ابو طلحہ دے حصے اندر آنے نے کئیاں باغاں دا مالک اللہ نے ابو طلحہ نو بنایا فرمایا میرے نال شادی کر لو تو سیدہ ام سلیم نے فرمایا ابو طلحہ جی تیرے کل اسلام دی دولت نہیں تے میں سمجھنی ہے تیرے کل کچھ بھی انتخاب دین دا کیتا ہے کہ میں دیندار نہ نکاح کرنا ہے سیدنا ابو طلحہ انصاری رضی اللہ تعالیٰ نے کلمہ پڑھے مسلمان ہو گئے آپ نے نکاح لیا اللہ نے ایک بیٹا عطا کیا بار کام واسطے نکل گئے واپس آن تو پہلا بیٹا اللہ پاک کی طرف چلا گیا وفات پا گیا بیوی نے غسل دیتا کفن پہنایا گھر دے اندر ایک کونے چ رکھ دیتا 4 پائی تے لٹا کے چادر پا دیتی خامد دے آن تو پہلا ہار سنگار کیتا آپ نے خامد واسطے کھانا بنایا خامد آیا پانی پیش کیتا بیٹھے کھانا دیتا ازواجی تعلقات قائم کیتے پچھلی رات دا وقت ہویا تے بیوی نے پوچھا ابو طلحہ جی کچھ سانو امانت دے کیا واپس انہوں دینی چاہیے فرمایا بالکل دینی چاہیے فرمایا ابو طلحہ پھر اللہ نے جڑا بیٹا سانو دیتا سی وہ بیٹا اللہ نے واپس بلا دیا سید اتنی صابر بیوی انتخاب دین دا کیتا ہے ذرا دیکھنا انتخاب دین دا ہویا ہے بیوی اتنی صابر ہے بیٹا فوت ہو گیا ہے خامد واسطے ہار سنگار کیتا ہے خامد نو راضی کیتا ہے رون لگ پہ نبی پاک کو لاغا سونے نبیہ رات دا میرا بیٹا فوت ہویا ہے تے میری بیوی نے میرے واسطے اس طرح کیتا ہے اور میں نو ہون دسیا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے انہاں دے زوجین واسطے دعا فرمائی آپ نے فرمایا اللہ توڑے جوڑے اندر برکتاں عطا کر دے او لوگوں صحیح البخاری اندر میں پڑھیا ہے پھر اللہ نے اس جوڑے نو 9 بیٹے عطا کیتے 9ویں دے 9ویں پتر قرآن دے حافظ بن گئے انتخاب دین نہ کریا کرو اللہ نسل اندر برکتاں عطا فرما دے گا دعا ہے جو سنیا اللہ عمل دی توفیق عطا فرمائے میرا توڑا مل بیٹھنا اللہ پاک اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے میرے باہی دی بیٹی دی عظمت ایک چھوٹی جی فرمائش ہے وہ سن لو پھر دعا کروائیے ہون کانو لوک لوک رونے بابلا وینا پیار نہیں سی پامنا ہون کانو لوک لوک رونے بابلا وینا پیار نہیں سی پامنا تیاں تے گھندیاں نے گنجا بابلا وینا اڈ پڈ جامنا
بیٹی اپنی ماں دے گھروں باہر نکل لگ دی رخصتی دے وقت آندیے اللہ میں سانب لینی کر دیاں کنجیاں ہو جانیاں نی تیریاں گلیاں نی سنجیاں اللہ میں سانب لینی کر دیاں کنجیاں ہو جانیاں نی تیریاں گلیاں نی سنجیاں وجیاں شنائیاں نے سمجھائیں آئیاں نے تیاں تے جم دیئیں غندیاں پرائیاں نے تیاں تے جم دیئیں غندیاں پرائیاں نے آپ روکے مینوں کیوں روان باب لاوے نہ پیار نہیں سی پاونا تیاں تے غندیاں نے انجا باب لاوے نہ اڈ پڑ جامنا بیٹی باپ نوان دیئے کیڑی گلوں گڈیاں پٹولے لے کے دندہ سے آج پتہ لگائے نے نازکانوں میں اندہ سے میں سافر آئی وے میں سافر آئی وے گل تو لکائی وے ایک دن بابلے پینی سی جدائی وے ہنجوان دے غار کیوں پرونے بابلا وے نہ پیار نی سی پاونا تیاں تے غندیاں نے انجا بابلا وے نہ اڈ پڑ جامنا بیٹی آخری وقت اپنے باپ نوان دیئے پترانو سینے نال لالے آئی وے بابلا میرے نال رشتہ مکالے آئی وے بابلا پترانو سینے نال لالے آئی وے بابلا میرے نال رشتہ مکالے آئی وے بابلا چپ کیوں اے بول بابل اتھرو نہ ڈول بابل تیاں صدریں دیاں نہیں مپیاں دے کول بابل چپ کیوں اے بول بابل اتھرو نہ ڈول بابل تیاں صدریں دیاں نہیں مپیاں دے کول بابل چلنیاں دے وانگ کیوں روان بابلا وے نہ پیار نہیں سی پاونا اللہ پاک کی دعا ہے اللہ ساڑھا مل بیٹھنا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین محترم بھائیو بیمارہ واسطے دعا دی درخواستے رمضان دیاں آخری کڑیاں نے دعا کرو اللہ جتنے بیمار نے صبران و شفا عطا فرمائے اللہ پریشانیاں دور فرمائے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین میرے سہنے اللہ تسی رحیم اللہ کریم اللہ صفتان دے لائق اللہ مولا ساڑے گناہ والنا ویکھیا جی اپنی رحمت والویک کے سنو ساریانو معاف فرما دیو میرے سہنے اللہ ساڑی زندگی دیاں خطامت اپنی رحمت نہ درگزر فرما دیو سہنے اللہ ساڑی زندگی دیاں گناہ و نیکی اندر تبدیل فرما دیو میرے سہنے اللہ جنہ ساتھیاں عدلی مجلس نو سجایا انتظام کیتا اہتمام کیتا اللہ جنہ کاری صاحب نے قرآن مکمل کیتا اللہ جنہ توڑے بندیاں نے قرآن سنیا اللہ سب دا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول فرما لو میرے سہنے اللہ اس مجمع اندر نوجوان بچے بڑے ماما بہنہ بھی آئیاں بیٹھیاں نے اللہ جتنے پریشان نے صبران دی پریشانیاں دور فرما دے میرے سہنے اللہ دکھیاں دے دکھ دور فرما
فرما دیو میرے سونے اللہ پریشانہ دیاں پریشانیاں دور فرما دیو میرے سونے اللہ بیماراں دیاں بیماریاں دور فرما دیو میرے اللہ بیماراں دیاں بیماریاں دور فرما دیو سونے اللہ دنیا تے دعا خانے نے شفا خانے تہاڈی ذات کو نے اللہ بیماراں نو شفا عطا فرما دیو میرے سونے اللہ کئی باغ ویران نے اللہ تہاڈی رحمت نو ترس رہے نے سونے اللہ جنہاں کول اولاد کوئی نہیں نیک اولاد عطا فرما دیو میرے سونے اللہ کئی اس مسجد دیاں رونقاں تہاڈے ول آ گئیاں اللہ مومن مرد عورت اس دنیا فانی تو رخصت ہو گئے سونے اللہ سب دیاں قبراں نو جنت دا باغ بنا دیو اللہم اغفر لحینا و میتنا میرے اللہ ساڑے زندہ نو بھی معاف فرما دیو ساڑے مردہ نو بھی معاف فرما دیو و شاہدنا و غائبنا میرے اللہ ساڑے حاضر نو بھی معاف فرما دیو ساڑے غیب نو بھی معاف فرما دیو و صغیرنا و کبیرنا اللہ ساڑے نکیاں نو بھی معاف فرما دیو ساڑے وڈیاں نو بھی معاف فرما دیو و ذکرنا و انسانا سونے اللہ ساڑے مردہ نو بھی معاف فرما دیو اللہ ساڑیاں عورتاں نو بھی معاف فرما دیو اللہم من احییتہ مننا فاحیہ علی الاسلام سونے اللہ جدو تک زندہ رکھو اسلام تے زندہ رکھیا جی ومن توفیتہ منا فتوفہ علی الایمان اللہ جی جدو موت آوے ایمان دی حالت اندر ماریا جی سونے اللہ جو منگیا ہے وہ بھی عطا فرما دیو جو نہیں منگیا بہتر بن منگی عطا فرما دیو سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب